ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على
محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا. ذلك فضل من الله وكفى بالله عليما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات اکائی تنہائی بادشاہی تے شہنشاہی تے ہر قسم دی وڈیائی اللہ رب العالمین اللہ احکم الحاکمین دی ذات واسطے
ਜਿਹੜਾ ਕੱਲਾ ਹੀ ਪੂਰੀ ਕਾਇਨਾਤ ਦਾ ਖਾਲਕ ਏ, ਮਾਲਕ ਏ, ਰਾਜ਼ਕ ਏ, ਦਾਤਾ ਏ, ਗੰਜ ਬਖਸ਼, ਰੰਜ ਬਖਸ਼, ਗਰੀਬ ਨਵਾਜ਼, ਗੌਸੇ ਆਜ਼ਮ ਹੈ। ਕਾਇਨਾਤ ਦੇ ਜ਼ਰਰੇ ਜ਼ਰਰੇ ਦਾ ਦਸਤਗੀਰ ਏ, ਆਲਾ ਕੁੱਲ ਸ਼ੈਇਨ ਕਦੀਰ, فعال لما يريد نحن اقرب بحبل الورید، جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، ازل تو کلا ہے، اب تک کلا رہے گا، قیامت والے دن کلے اس حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، امام المجاہدین، شفیع المظلمین، رحمت للعالمین، پوری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات واسطے حضرات قیامت دا دن ہوئے گا، انسان دی جزا دا دن، انسان دی سزا دا دن ہوئے گا، جس دن ہر انسان نو اس دے کیتے اعمال دا پورا پورا بدلہ دیتا جائے گا۔ عمل نیک کیتے، اللہ اس رسول دی اطاعت اور اتباع دے اندر زندگی بسر کیتی، تو اعمال نامہ سجے ہاتھ دے اندر پھڑایا جائے گا۔ سجے ہاتھ دے اندر اعمال نامہ پھاڑ کے بڑا ہی خوش ہوئے گا، اور خوشی دا اظہار اس طریقے دے نال کرے گا کہ اپنا اعمال نامہ اپنے والدین نو، عزیز و قارب نو، دوست احباب نو وہائے گا، اور کہے گا کہ میں کامیاب ہو گیا۔ اور کوئی ایسے بد نصیب لوگ ہوں گے جنہاں نو قیامت والے دن اعمال نامہ کھبے ہاتھ اندر پھڑایا جائے گا، اور اعمال نامہ کھبے ہاتھ اندر پھاڑ کے افسوس کرن گے، پچھتان گے، لیکن عمران کلونی دیو باسیو اس وقت دا پچھتاوا انسان دے کسے کام نہیں آئے گا۔ کئیاں نو اعمال نامے سجے ہاتھ دے اندر اور کئیاں نو کھبے ہاتھ دے اندر پھڑائے جان گے۔ جنہاں نو خوش نصیباں نو اعمال نامہ سجے ہاتھ دے اندر پھڑایا جائے گا، انہاں نو پھر اللہ پاک انبیاء علیہم السلام دا ساتھ نصیب فرمائیں گے، صدیقین دا، شہداء دا اور صالحین دا ساتھ اللہ پاک انہاں نو نصیب فرمائیں گے۔ یہ چارے ساتھ بڑے ہی اچے ساتھ نے اور بڑے ہی سچے ساتھ نے۔ انبیاء دا ساتھ کوئی معمولی ساتھ نہیں، صدیقین دا ساتھ معمولی ساتھ نہیں، نبیاں تو بعد صدیقین دا درجہ ہے، اور شہداء دا ساتھ کوئی معمولی ساتھ نہیں۔ شہید او خوش نصیب لوگ نے
ਜਿਨ੍ਹਾਂ ਦਾ ਖੂਨ ਦਾ ਕਤਰਾ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਬਾਦ ਦੇ ਅੰਦਰ ਡਿੱਗਦਾ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਪਹਿਲੋਂ ਹੀ ਉਹਨਾਂ ਦੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਮਾਫ ਫਰਮਾ ਦਿੰਦੇ ਨੇ। ਔਰ ਸਾਲਹੀਨ ਨੇਕ ਲੋਕਾਂ ਦਾ ਸਾਥ ਮਾਮੂਲੀ ਸਾਥ ਨਹੀਂ, ਅੱਲਾਹ ਵਾਲਿਆਂ ਦਾ ਸਾਥ ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਮਿਲ ਜੇ ਤਾਂ ਬੰਦਾ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਸਮਝਦਾ ਕਿ ਮੇਰੀ ਬਹਿਣੀ ਖਲੋਣੀ ਸਾਲਹੀਨ ਨੇਕ ਲੋਕਾਂ ਦੇ ਨਾਲ ਹੈ। تو میرا ویر قیامت والے دن صالحین دا ساتھ اللہ پاک نصیب فرمان گے۔ اور پھر انہاں لوگاں دے اندروں ہی کوئی ایسے خوش نصیب بھاگاں والے لیکھاں والے لوگ ہون گے جنہاں دی قسمت مقدر دے کیا کہنے، جنہاں نو اللہ پاک سید ولد آدم امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اللہ پاک ساتھ نصیب فرمان گے۔ انہاں نو نبی علیہ الصلوۃ والسلام دا جنہاں نو ساتھ مل گیا، اللہ پاک انہاں نو دے بیڑے پار کر دیں گے، جنت دے اندر داخل فرما دیں گے۔ انہاں دیاں کیا خوبیاں ہون گیاں، کیا صفتاں ہون گیاں، انہاں دے کڑے اعمال ہون گے جنہاں اعمال دی وجہ تو اللہ پاک سید ولد آدم دا ساتھ نصیب فرمان گے۔ وہ اعمال انسان زندگی دے اندر کر سکتا ہے جنہاں اعمال دی وجہ تو نبی علیہ الصلوۃ والسلام دا اللہ پاک ساتھ نصیب فرمان گے۔ تو ہر مومن دی تمنا خواہش آرزو اے بے کہ نبی علیہ الصلوۃ والسلام دا قیامت والے دن ساتھ مل جے۔ تو میں آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر اسے بات نو ہی بیان کرنا چاہنا ماں کو کڑے اعمال نے، کڑے عمل نے ایسے جڑے اسی کر لئیے اپنیاں زندگیاں دے اندر انہاں اعمال نو اپنے اتے لاگو کر لئیے اور عمل کرنے شروع کر دئیے تو نبی علیہ الصلوۃ والسلام دا اللہ پاک ساتھ نصیب فرما دن۔ انہاں اعمال دی طرف توجہ دوانا چاہنا میں۔ پہلا عمل سید ولد آدم امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اپنے بڑے ہی جلیل القدر بڑے ہی پیارے صحابی سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ نو نبی علیہ الصلوۃ والسلام یمن دا گورنر، یمن دے اندر تبلیغ، یمن دا مبلغ بنا کے بھیج رہے نے۔ تو جو رستہ مسجد نبی تو باہر دی سائڈ یمن دی طرف جاندا ہے، میرے آقا علیہ الصلوۃ والسلام اس رستے دے تے تشریف فرما نے۔ تو سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ سواری دے اتے بیٹھے ہوئے نے۔ تو آقا علیہ الصلوۃ والسلام معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ دی سواری دی مہار پکڑ کے ایک وصیت اور ایک نصیحت فرما رہے نے۔ اور وصیت اور نصیحت دے اتے غور کر لو اور اپنی بات اس بات نو نبی علیہ الصلوۃ والسلام دے فرمان نو اپنے سینیاں دے اندر لکھ کے لائے جاؤ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے جو فرمایا اس وقت فرمایا وَإِنَّ أَوْلَى النَّاسِ بِيَ الْمُتَّقُونَ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن
میرے قریب متقین لوگ ہوں گے۔ متقین تسی بن جاؤ، متقین ہو جاؤ، متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ قیامت والے دن سید ولد آدم دا اللہ پاک ساتھ نصیب فرمائیں گے۔ فرمایا وَإِنَّ أَوْلَ النَّاسِ بِيَ الْمُتَّقُونَ، فرمایا قیامت والے دن میرے قریب متقی ہون گے۔ من کانو، فرمایا او جڑے مرضی ہون، آرائی ہون، جٹھول ہون، چیمے ہون، چٹھے ہون، چدڑ ہون، ان ساری برادری نہ تعلق رکھ دے ہون، رحمانی ہون، برادری جڑی مرضی ہوئے، فرمایا متقین او ہون۔ فرمایا من کانو وَإِنَّ أَوْلَ النَّاسِ بِيَ الْمُتَّقُونَ من کانو وَحَيْثُ کانو، فرمایا جڑے مرضی علاقے دے ہون، عربی ہون، اجمی ہون، فرمایا پینڈو ہون، شہریے ہون، متقین او ہون گے۔ برادری جڑی مرضی ہوئے متقین بن جاؤ۔ قیامت والے دن اللہ دے نبی دا اللہ پاک ساتھ نصیب فرمان گے۔ یہ تے صاحب قرآن جناب محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان تاڑے سامنے بیان کیتا ہے، تو قرآن کی کہہ رہے فرمایا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انثی وَجَعَلْنَاكُمْ شَعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خبیر۔ فرمایا اساں تانوں ایک مرد تے ایک عورت تو پیدا کیتا ہے، ٹاڑے کنبے قبیلے بنائے نیلی تعارفو، تاکہ ٹاڑی پہچان ہو جائے۔ ان اقربکم منی منازل یوم قیامت، اللہ دے ہاں عزت والا کون ہے؟ اللہ دے ہاں اتقاکم، جڑا اللہ دے کولوں ڈرن والا ہے، جڑا متقی ہے، جڑا پرہیزگار ہے، اللہ دے ہاں عزت والا ہے، اللہ دے ہاں مقام والا ہے۔ یہ تے قرآن تے صاحب کرام دا تو ہم مفہوم تے ترجمہ سما فرمایا ہے، تے صاحب دل بڑی ہی پیاری ترجمانی کردا ہے، آندا وڈیاں چھوٹیاں کل برائیاں۔ متقین دی علامت کی ہے؟ متقی ہندے کون نے؟ پرہیزگار ہندے کون نے؟ انہاں دی نشانی او زندگی بسر کیویں کردے نے۔ فرمایا وڈیاں چھوٹیاں کل برائیاں تے چھڈن تقوی سوئی، وڈیاں چھوٹیاں کل برائیاں تے چھڈن تقوی سوئی، کڈیاں والی ترتی اتے جویں چلے مسافر کوئی۔ پہلا قانون تے پہلا ضابطہ ہے۔ آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر آن والے ہو، خوش نصیب لوگوں، پاگاں والے ہو، میرے عزیزوں پائیو، بعض قابل غور ہے۔ اگر چاہتے ہو قیامت والے دن نبی دا ساتھ مل جے تے پہلا قانون تے پہلا ضابطہ ہے وے کہ تسی متقی بن جو، پرہیزگار بن جو۔ قیامت والے دن اللہ پاک نبی علیہ الصلوۃ والسلام دا ساتھ نصیب فرما دیں گے۔ دوسرا قانون تے دوسرا ضابطہ بیان کرنا چاہنا ہاں۔ حدیث سے راوی سیدنا ابو ہریرہ کہہ دو رضی اللہ تعالی عنہ
رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں، فرمایا ان اقربکم منی منازل یوم القیامت احسنکم اخلاقا فی الدنیا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت والے دن او لوگ میرے قریب قریب ہوں گے جنہ دا دنیا دے اتے اخلاق اچھا ہے، کردار اچھا ہے، ویار اچھا ہے، رہن سہن اچھا ہے۔ اخلاق کی ہے؟ زبان دے مٹھے بول دا نام اخلاق۔ اللہ ہمیں اچھا بولن دی توفیق عطا فرمائے، لیکن اخلاق دے اندر انسان دا کردار ویار رہن سہن شامل ہے۔ اللہ دے نبی دا ساتھ لینا تے نبی علیہ الصلوۃ والسلام دا اخلاق کریمانہ ویکھنا پائے گا۔ نبی دا اخلاق کس طرح دا ہی اللہ دے قرآن نے بیان فرمایا نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وانک لاجر غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ سورۃ قلم دی اس آیت دے اندر اللہ پاک نے نبی علیہ الصلوۃ والسلام دے اپنے نبی دے زندگی دے سارے لمحات بیان کیتے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے دن دے ایام، نبی علیہ الصلوۃ والسلام دے رات دے ایام، نبی علیہ الصلوۃ والسلام دے حضر دے اور سفر دے ایام بیان کیتے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام دا اخلاق کردار بیان ہو رہا ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام زندگی دے ہر موڑ دے اندر اچھائی دے نال پیش آندے ہیں، اچھے اخلاق اچھے کردار دے نال پیش آندے سن۔ اخلاق نبی دا ویکھنا، ساتھ نبی دا لینا ہے، تے پھر اخلاق بھی نبی علیہ الصلوۃ والسلام دا پہنانا پائے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام دا اخلاق کردار کس طرح دا ہی ٹھاؤ صحیح مسلم اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اپنے گھر دے اندر داخل ہوندے، میرے آقا اپنے گھر دے اندر داخل ہوندے، نبی علیہ الصلوۃ والسلام گھر دے اندر جا کے سلام راہ نو پیش کر دے، جڑے ستے ہوندے او ستے ہی رہندے۔ آقا علیہ الصلوۃ والسلام اس قدر آقا علیہ الصلوۃ والسلام دے الفاظ پیارے، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام گھر دے اندر داخل ہوندے تے کہندے السلام علیکم، جڑے ستے ہوندے او ستے رہندے، جڑے جاگ دے ہوندے سلام دا جواب دے دیندے۔ نبی علیہ الصلوۃ والسلام سلام دا طریقہ جو اسلام نبی علیہ الصلوۃ والسلام سلام لے کے آئے نے، جو رہنمائی لے کے آئے نے امت واسطے، انہاں دے سلام دے کیا نے۔ آقا علیہ الصلوۃ والسلام سلام کہندے تے نبی علیہ الصلوۃ والسلام سلام کہندے تے لوگاں نو تکلیف نہ ہوندے، لوگ بے آرام نہ ہوندے۔ یہ آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت دا پہلو ہے۔ میں بات بیان کر رہی ہوں اخلاق کردار ویار رہن سہن اچھا ہوئے گا تو قیامت والے دن اللہ دے نبی دا اللہ پاک ساتھ نصیب فرما دیں گے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث سلسلہ صحیحہ دے اندر آندی ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا انا زعمتم ببیت فی ربض الجنت لمن ترک مرا وان کانوا محقا۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اس بندے نو جنت دے گوانڈ دے اندر، جنت دے گوانڈ۔ آج لوگ سوسائٹی اچھی دے لاگے رہندے ہونا تو کہیں نا اسی کنالگی رہنے ہیں یا واپٹا ٹاؤن ہی رہ رہے ہیں، باقی لوگ نسبت دے اچھے علاقے دے نال جوڑ لیں دے، جڑے لوگ سوسائٹیاں دے قریب رہ رہے ہیں وہ اپنے عزیز و قارب نو رشتہ داراں نو رس اس سوسائٹی دا دس دے۔
کہہ تو کہ اچھے لوگ اتنے رہتے تے جنت دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اس بندے نو جنت دے گوان دے اندر ایک خوبصورت محل دی ضمانت دینا وا کہ اس بندے نو فرمایا جڑا بندہ حق دے اتے وے ہے بھی سچا ہے بھی حق دے اتے وے حق سچ دے اتے ہون دے باوجود جھگڑے نو ترک کر دیندا ہے جھگڑا نہیں کردا لڑائی نہیں کردا دنگا فساد نہیں کھڑا کردا گالی گلوچ نہیں کردا ہے حق تے وے ہے سچا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں ایسے بندے خوش نصیب نو جنت دے گوانڈ دے اندر ضمانت دینا خوبصورت محل دی جنت دے پڑوس دے اندر خوبصورت محل اس بندے نو ملے گا جڑا بندہ حق سچ دے اتے ہون دے باوجود بھی جھگڑے نو ترک کردا لڑائی نہیں کردا اگے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا بیتن فی ربض الجنت لمن ترک ماضیہن نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اس بندے نو جنت دے وچکار جنت دے وسعت دے اندر خوبصورت محل دی ضمانت دینا وا کڑے بندے نو جڑا بندہ مذاق دے اندر بھی جھوٹ نہیں بولدا مذاق دے اندر جھوٹ نہیں بولدا انہوں جنت دے اندے وچکار جنت دے وسعت دے اندر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اس بندے نو جنت دے وچکار خوبصورت محل دی ضمانت دینا وا جڑا بندہ مذاق دے اندر بھی جھوٹ نہیں بولدا مذاق دے اندر جھوٹ نہیں بولدا لیکن اج ہاڈی میٹنگ ہاڈی مجلس وہ مجلس ہی نہیں جس دے اندر جھوٹ نہ بولیا جائے آندے نے شگل مغل لان واسطے تو کوئی نہ کوئی تو کرنا پہندا ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اس بندے نو خوبصورت محل دی ضمانت دینا جنت دے وچکار جڑا بندہ مذاق دے اندر بھی جھوٹ نہیں بولدا اگے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا ہوئی حدیث اگے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں جنت دے سب تو اتلے درجے دے اندر اس بندے نو خوبصورت محل دی ضمانت دینا وا جڑا بندہ جس بندے دا اخلاق اچھا ہے کردار اچھا ہے ویار اچھا ہے رہن سہن اچھا ہے جنت دے 100 درجے نے جڑے اللہ پاک نے مجاہدین شہداء واسطے بیان کیتے نے 100 درجے تو دے واسطے نے تے جنت تو سب تو اتلے درجے دے اندر وہ ہوئے گا جدا اخلاق اچھا تو محل ملے گا محل بھی سونے تے چاندی دا بنیا ہویا اللہ دا تیار کیتا ہے محل اوتھے ملے گا اس واسطے میں بات بیان کرنا چاہنا وا اگر چاہتے ہو دنیا دے اتے رہندیاں ہویاں قیامت والے دن نبی دا ساتھ مل جاوے پہلا قانون تے پہلا ضابطہ عمران کلونی دے باسیو اپنے سینیاں دے اتے لکھ کے لایا جاؤ متقین تسی بن جاؤ قیامت والے دن اللہ دے نبی دا ساتھ ملے گا دوسرا قانون تے دوسرا ضابطہ وے اخلاق کردار ویار رہن سہن اچھا کر لو دنیا دے اتے جاؤ دنیا تو چلے جانا ہے دنیا تو جاؤ تے پیچھے لوگ یاد کر دے ہوں چنگا ہی بندہ یار بندہ اچھا ہی لوگ یاداں کرتے رہن ایسا نہ ہوئے کہ دنیا تو جائے تو لوگ آکھن جان چھٹی ہے اہل علاقہ جڑا ہے وہ بڑا خوشحال ہو گیا ہے بندے دے جان اس واسطے میں بات بیان کرنا اخلاق کردار بہت بڑی نعمت ہے اخلاق کردار نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ دے ہاں جڑا ترازو لگیا ہوئے گا اس ترازو دے اندر اگر انسان دا اخلاق کردار ویار اچھا ہوئے گا تو او جڑا پلڑا ہے نیکیاں والا اخلاق دی وجہ تو پاتے اگر اخلاق کردار ویار اچھا نہ ہویا نمازاں کام نہیں آؤں گے نمازاں کام نہیں آؤں گے روزے کام نہیں آؤں گے حج عمرے کام نہیں آؤں گے
دیگر انیک عمال انسان دے کام نہیں آؤں گے۔ یہ دی دلیل سن لو، اللہ دے نبی امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی خدمت دے اندر حاضر ہوئے۔ آندھنے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم ایک عورت ہے، نمازاں فرضی بھی پڑھ دیئے تے نفلی بھی پڑھ دیئے، روزے فرضی بھی رکھ دیئے تے نفلی بھی رکھ دیئے، صدقہ خیرات فرضی بھی کر دیئے تے نفلی بھی کر دیئے، لیکن اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اہل علاقہ او دی زبان دے اتوں محفوظ نہیں۔ روزے، نمازاں، حج، عمرہ سارا کچھ ہے، لیکن وہ عورت لائی بجائی دی بڑی ماہر ہے، غیبت چگلی دی بڑی ماہر ہے، زبان تو گالی گلوچ کر دیئے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا واجبات ہے۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے ایک دوسری عورت دا تذکرہ کیتا، فرمایا اللہ دے نبی جی ایک اور عورت ہے۔ فرمایا وہ کی کر دی؟ فرمایا نمازاں صرف فرضی پڑھ دی تے روزے بھی فرضی رکھ دیئے، اللہ نے مال دی وسعت طاقت اینی نہیں دیتی، صدقہ کرن دی واری آؤندی ہے تے سکیاں روٹیاں جڑیاں نے وہ اللہ دے رستے دے اندر تقسیم کر دیندی ہے۔ لیکن اللہ دے نبی اہل علاقہ جڑا وہ دے تو زبان تو دے کردار تو ویاہ تو رہن سہن تو بڑا محفوظ ہے، بہت اچھی عورت ہے، وہ دیاں صفتاں کہتے ہیں اچھی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا واجبات، صحابہ نے اللہ دے نبی جی وہ دے اتے ہی واجبات بول چھڑیا، جے دے اتے ہی لفظ واجبات بول چھڑیا، دسو فرق ہی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑی بہتیاں نمازاں پڑھن والی سی، بہتے روزے رکھن والی، صدقہ خیرات کرن والی سی، فرضی نفلی صدقہ کردی سی، واجبات اللہ پاک نے وہ دے اتے جہنم نو واجب کر دیتا۔ فرمایا جڑی فرضی نمازاں پڑھ دی سی، روزے فرضی رکھ دی ہی، صدقے دی واری آندی سی، سکیاں روٹیاں اللہ دے رسے دے اندر تقسیم کر دی ہی، واجبات اللہ پاک نے او دے اتے جنت نو واجب کر دیتا۔ اخلاق، کردار، ویار، رہن سہن انسان دا اچھا ہونا چاہیے۔ اس واسطے اگر چاہتے ہو کہ نبی دا ساتھ ملے تے لڑائیاں جھگڑے ترک کرو، اخلاق کردار اچھا کر لو، اخلاق کردار ویار اچھا کر لو، قیامت والے دن اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا ساتھ ملے گا۔ تے صاحب دل بڑی ہی پیاری ترجمانی کردا ہے، آندا نکی جی باتوں پامبڑ مچیا، زبان تو بندہ بولدا ہے، بندہ رحمانی صاحب سیڑ صاحب سٹ لگ جائے موٹر سائیکل تو اللہ نہ کرے کہ کوٹھے تو ڈگ پے یا حادثہ ہوئے، لت فریکچر ہوئے، باں فریکچر ہوئے، وہ بندے دا زخم مٹ جاندہ ہے، بھول جاندہ ہے، لیکن زبان دے بول بھول دے، زبان دے پھٹ وجے بھول دے نہیں۔ وہ آندہ منو انہیں آ میلا مارے اس وقت دے اندر ساری زندگی اس میلے نو لئی پھر دا زبان۔ اس واسطے فرمایا پہلو بولن تو پہلو تولو، لفاظ نو تولو، آکھنا کی پہلو تولو پھر بولو۔ زبان دے پھٹ جڑے نے اج خاندانہ دے اندر کھوتی ریڑی والے تو لاکے ہیں تو اتلی صدا تک اخلاق دی کمی ہے۔ بھائی عمران خان نو پوچھ لو اخلاق دی کمی ہے، نواز شریف صاحب نو پوچھ لو اخلاق دی کمی، ایک دوجے دے ڈیٹے کڈ کے نیٹ دے اتے چاڑ دین پہ انہاں دے آ کمیاں انہاں دی آ کمیاں۔ جا کے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا اپنے مسلمان بھائی دے عیب دے اتے پردہ پائے گا اللہ پاک قیامت والے دن وہ دے اتے پردہ پا دے گا۔ تے صاحب دل بڑی پیاری ترجمانی کردا ہے، آندا نکی جی باتوں پامبڑ مچیا، آندا امی نو میں آکھیا تو کوئی نہیں ایویں غصہ کر کے ابو نے میں یہی کیا سی کہ ابو جی تھی ٹھیک ٹھاک ہوئیے تانوں دوائی دی کادی لوڑ ہے، انہاں غصہ ہی کر لیا۔ نکی جی باتوں پامبڑ مچیا
ते अग लगी खलवाड़े। निकी जी बातों पांबड़ मचिया ते अग लगी खलवाड़े। हाय अफसोस ज़बान न मानी, हाय अफसोस ज़बान न मानी, ते कितने मुल्क उजाड़े। मिठा बोल ज़बानों सबनू। अमरान कलूनी दे बासियो किताबों सुनन नू मनन वालियो धी तो सुन्नत जान सारो। मिठा बोल ज़बानों सबनू ते मंदा ना किसे नू बोली। मिठा बोल ज़बानों सबनू ते मंदा ना किसे नू बोली। गिला करी ना हरगज़ किसे दा ते झूठ तफान न तोली। ते झूठां दे पलंगे बन जाते हैं, झूठ ही झूठ ने। कई बंदियां दी आदत होए जिन्नी देर तक मारल ना पैर जुड़े हुंदे ने मस्जिद दे अंदर भी नहीं मोड़ते। पैर जोड़ के मारी आउंदे ने मारी आउंदे ने ते जदों तहकीक करो उदों आंदे ने साडा हथ बड़ा तंग है, ऐ काम तो तुसां जी मौलवी साहब क्या है। इस वास्ते ओने बोलो इन्ने बोलो जिन्ने तोल लवो ना बोलिया करो, झूठ छड़ दो। मैं बात बयान करना चाहना वा, अगर चाहते हो क्यामत वाले दिन नबी का साथ मिले, पहला कानून ते पहला ज़ाब्ता इमरान कलूनी दो मुतकीन बन जाओ। दूसरा कानून ते दूसरा ज़ाब्ता वे अखलाक करदार व्यवहार रहन सहन अच्छा कर लवो। तीसरा कानून ते तीसरा ज़ाब्ता बयान करके मैं आखिरी अख्ताम की तरफ अपनी बात नूं खड़ना चाहना वा। अल्लाह दे नबी सलातो सलाम दे सहाबी सैयदना अनस कह दो रजी अल्लाह ताला, कह दो रजी अल्लाह ताला अन्हो। सैयदना अनस रजी अल्लाह ताला अन्हो बयान करते ने, मन आला जारियतैनी हत्ता तबलुगा जा यौमल क़ियामति आना हुवा ज़म्मा व साबियहू। नबी सलातो सलाम ने इंज दो उंगलां अपने सहाबा दे अंदर लहराइयां, इंज दो उंगलां। नबी सलाम ने फरमाया क्यामत वाले दिन ओ लोग मेरे करीब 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 होंगे। किवें? फरमाया जिवें दो उंगलां नेड़े नेड़े ने, करीब तर ने, इसे तरह मेरे करीब ओ लोग होंगे। फरमाया जिन्हां नूं अल्लाह पाक ने दो बेटियां दित्तियां। किन्नियां बेटियां? बेटियां दित्तियां। बेटियां दी परवरिश करदा है, उन्हां दी तलीमो तरबियत दा इहतमाम करदा है। बेटियां होण या भैणां होण, उन्हां दी तलीमो तरबियत दा इहतमाम करदा है, उन्हां जवान करदा, अगले घर सुपुर्द कर दिंदा, विआह दिंदा। फरमाया क़यामत वाले दिन मेरे इंज करीब होएंगे ऐसे लोग। इत्थे तां जिहदे अल बेटी हो जाए एक तो दूसरी होए तलाक दे के घर घल दिंदे ने, इंज जिवें पैसे जमा कराए ने। कुछ शर्म करया करो, हिया करया करो। बेटियां देने वाली भी ज़ात अल्लाह दी है, बेटे अता करने वाली भी ज़ात ना। किसी दियां बेटियां नूं दुख दिया करो कि इहदे अल बेटी होई है तेनू तलाक है। अलमिया इस वक्त उम्मत दे अंदर है मुसलमान, बेटी हो गई है तो तलाक हो गई जी, 4 हो गई 5 हो गई। और जिदियां बेटियां ज्यादा होन ओदे को दुआ करवाया करो। एक बंदा खड़ा हो के आंदा अल्लाह दे नबी जी दियां 3 होन, वो भी इंज होएगा नाल। नबी सलातो सलाम ने फरमाया जिदियां 3 बेटियां होन, 3 भैणां होन, उन्हां दी तलीमो तरबियत दा इहतमाम करदा, उन्हां नूं जवान करदा, परवरिश करदा, उन्हां नूं अगले घर सुपुर्द कर दिंदा है। फरमाया भैणां दी या 3 बेटियां दी परवरिश करन वाला क़यामत वाले दिन मेरे इंज नाल होएगा। बेटियां भैणां आ जान, विआहियां जान, आ जान ते मत्थे ते वट ना पाया करो, आए दिन आईयां रहिंदियां ये जांदियां ही नहीं।
नबी अलैहिस्सलाम ने फरमाया 3 दिन तो ज़्यादा जड़ा मेहमान तुहाडे घर दे अंदर रहिंदा है वो सदका खांदा है, वो सदका खा रहे, दवो सदका। बेटियां दित्तियां ने, बेटे देन वाली भी ज़ात अल्लाह दी जे। इमरान कलोनी दे भासियो, बेटियां देन वाली भी ज़ात मेरे अल्लाह दी है, बेटे अता करन वाली भी ज़ात मेरे अल्लाह दी है। कुरान कह रहा है, फरमाया वा यहबुल मन यशाउ इनासा वा यहबुल मन यशाउ ज़कूर औ युज़व्विजुहुम ज़ुकराना व इनासा। फरमाया अल्लाह पाक जिन्नू चाहे बेटियां दे ते जिन्नू चाहे बेटे दे ते जिन्नू चाहे रलवी बारिश पा देवे ते जिन्नू चाहे कुछ ना देवे। मर्दियां वाला है, बेटियां देने वाली ज़ात किदी है? पै अल्लाह गवाह हो जे किदी ज़ात है? अल्लाह दी ज़ात है। ते बेटे अता करने वाली भी ज़ात अल्लाह दी जे। बेटियां बेटे दे के ते उन्हां दे नसीब ते बखत लिखन वाली भी ज़ात मेरे अल्लाह दी है। माँ एक दे जम्मे ने, एक वजीर आज़म है, एक फ़कीर आज़म है। अल्लाह अल्लाह दी तकसीम। माँ एक दे जम्मे ने, एक दे कोल माल मुकदा नहीं, एक दे कोल लभदा नहीं, एक को हुंदा ही नहीं। हुंदा सक्का है लेकिन आंदा ये मेरा भरा नहीं है, दसदा ही नहीं। वल्लाह हकीकतन बात मैं ऐसे लोगों को जानना जड़े अपने सक्के भाइयों को भाई आखन लई तैयार नहीं, खून जम्मे मां जम्मिया कहन लई तैयार नहीं। किस वजह तो? माल दियां फरावानियां ने, कोठियां बंगले ने, नौकर चाकर ने। ये तकसीमा अल्लाह दियां ने। तियां देन वाली भी ज़ात अल्लाह दी है, पुत असा करन वाली भी ज़ात मेरे अल्लाह दी है, उन्हां दे नसीब ते बखत लिखन वाली ज़ात मेरे अल्लाह दी है। धियां पुत्र दे के ते अजमांदा है कि किते माल दे हटदा तो औलाद नहीं देंदा, वो सारी उम्र अरबां खरबां नूं गिनदा ही रहिंदा लेकिन रोन वाला कोठी दे अंदर भांडे तोड़न वाला कोई नहीं हुंदा, कोई चीकन वाला नहीं हुंदा। रुपया बड़ा है ते एक दे कोल रुपया कोनी, मिस्त्रियां दे पीछे मजदूरियां करन वाला है, बाल 6-6 7-7 अल्लाह दी अता है। ये तकसीमा मेरे अल्लाह दियां ने। माल दियां फरावानियां ने, औलाद कोनी, उतलों नाल मर्दां अल्लाह ने ला दियां बीमारियां, हैपाटाइटिस से शुगर है, ब्लड है, इस टाइम खानी है, इस टाइम खानी। वो दिल दे अंदर रूटीन दवाई दी ही रहिंदी ओहदी। ते किते किते माल दियां फरावानियां कोनी, औलाद दियां फरावानियां ने, ते सेहत बड़ी है। सेहत अल्लाह दी तरफों बड़ी है। सेहतां है ने, किते माल दियां फरावानियां ने। ते साहबे दिल बड़ी ही प्यारी तर्जमानी करदा है, आंदा किते चेहरे चो चो करदे ने, किते रंग ही रहिंदे उड्डे ने, किते बुढ़ापे विच जवान दिसन, किते विच जवानी बुढ़े ने, किते टांगियां जोगा कराया नहीं, कई चढ़ जहाजी उड्डे ने, किते हुक्म चलांदे फिरदे ने, किते खांदे फिरदे ठुड्डे ने, किते अगले डंग दी जोड़दी नहीं, कई देंदे फिरदे छट्टे ने। वाह अल्लाह तू अपनियां कुदरतां दे क्या सोने नक्शे कट्टे ने। है इको वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ खट्टे ने। हथ लाया मैले हुंदे कई, कई तवे तो हुंदे काले ने, कई मारे होए नसीबां दे, कई बहुते ही कर्मां वाले ने। किते लस्सी पीन नूं मिलदी नहीं, कईयां दुधी कुत्ते पाले ने। किते सोना ही सोना सोना ए, किते कन्ना विच ना वाले ने, किते ला पुराने किते ला नवे सुट्टे ने, किते लै पुराने पाले ने। है इको वल अंगूरां दी, कुछ मिठे ने कुछ खट्टे ने। है दो भरा मां प्यो जाए, एक मुशरक एक मुआहदे।
ہے دو پرا ماں پیو جائے ایک مشرک ایک مواحد ایک پوجدا کئی خداواں نو ایک کہندا اللہ واحد کئی بدعتاں پیچھے مر جاندے نے کئی سنتاں اتوں کٹے نے ہاں اکو ول انگوراں دی کچھ میٹھے نے کچھ کھٹے نے تین قانون تے تین ضابطے اج دے خطبہ جمعۃ المبارک دے اندر بیان کیتے نے اگر چاہتے ہو قیامت والے دن نبی علیہ الصلوۃ والسلام دا ہنو ساتھ مل جے پہلا قانون تے پہلا ضابطہ وے متقین تسی بن جو اللہ اور رسول دی اطاعت اور اتباع دے اندر زندگی بسر کرنے والے بن جو تے قیامت والے دن نبی دا ساتھ ملے گا دوسرا قانون دوسرا ضابطہ اخلاق کردار ویار رہن سہن اچھا کر لو اور تیسرا قانون میرے بھائیو تیسرا ضابطہ وے کہ تیاں ملن بیڑیاں ملن آن تے متھے وٹ نہیں پانا بلکہ انہاں دے اچھے اخلاق کھان پین رہن سہن دا اہتمام کرنا ہے اچھے عمدہ کھانے کھوانے نے بھیناں آ جان ویاہیاں وی جان تو اس گھر دیاں حقدار ہوندیاں نے انہاں نال اچھا بیٹیاں دے نال اچھا سلوک حسن سلوک کرن دے نال قیامت والے دن ایسے طرح نبی دے نال ہوو گے اللہ دے حضور دعائے اللہ منو تینو کتاب و سنت سمجھ کے سن کے اس دے تے عمل دی توفیق عطا فرمائے اللہ زندہ رکھے سلام دے خاتمہ بالایمان فرمائے اللہ پاک شہادت دی موت نصیب فرمائے سبحان ربک رب العزت